دنیا کا دکھلاوا نہ بنائے، اپنی بارگاہ دے اندر قبول فرما لے۔ میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے غلاموں، جتنے سڑک تے کھڑے ہو، دائیں بائیں جڑے پھر رہے ہو، مہربانی کر کے تشریف لے ہو۔ سرکار دا ذکر سارے بیت کے سماعت کرو۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری۔ نعرہ تکبیر، اتنا ٹھنڈا نعرہ نہیں ہونا چاہیے۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، نعرہ تحقیق۔ الحمدللہ، الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین، والصلاة والسلام علی سید المرسلین وعلى آله وأزواجه وأولاده وأصحابه وعلماء ملته أجمعين. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قل لا أسألكم عليه أجرا إلا المودة في القربى. صدق اللہ العظیم. ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما. کوئی زبان خاموش نہ رہے میرے کے درود. الصلاۃ والسلام علیک یا سیدنا. الصلاۃ والسلام. کوئی زبان خاموش نہ رہے، درود محبت نہ پڑھو. الصلاۃ والسلام علیک یا جی کر دائے دردانو جی کر دائے دردانو دنیا تکلار دیا. شبیر تیرے غم تو غم دنیا دیوا
شمشیر تے کی گزری رب جانے سید دی شمشیر تے کی گزری سرویر دا پاجولی زلفان سوار دیا شبیر تیرے غم تو غم دنیا دیوار دیا سید نے کیا امانو میرے لئی دعا کرنا سید نے کیا امانو میرے لئی دعا کرنا نانے دی محبت دا ہر کر لیتا شبیر تیرے غم تو غم دنیا دیوار دیا اصغر نو دفن کر کے سید نے کیا مولا اصغر نو دفن کر کے سید نے کیا مولا سو یہ ہوں تیرے نام تو وار اللہ دی حمد و صلاۃ و بعد لا تعداد درود و سلام امام الانبیاء حبیب کبریا شب اسرا کے دلہا جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی بارگاہ وچ درود و سلام دا نظرانہ پیش کرن تو بعد میرے کریم آقا علیہ الصلوۃ والسلام دو غلاموں جڑی اللہ دی پاک کلام وچ تلاوت بیان کرن دی سعادت نصیب ہوئی اللہ حق سچ بیان کرنے دی توفیق عطا فرمائے اور سانو سارے نو اس تے عمل کرنے دی توفیق عطا فرمائے رب کریم نے فرمایا والضحیٰ دے مکھڑے والیا واللیل دی زلفہ والیا یاسین دے سیرے والیا علم نشرہ دے سینے والیا محبت نہ سبحان اللہ کو سونیاں جڑے تیرے نے جڑے تیرے نے انہوں نہ کھو کہ جڑا تانوں قرآن سکھایا کلمہ پڑھایا دین دیاں گلاں سکھائیاں بالکل سادہ میں ترجمہ کر رہا ہوں تاکہ جٹ بندے ہو تانوں سمجھ آ جائے توہانوں دوزخ دے کنارے تو کھچ کے جنت لے کے آیا جتنا کچھ میں تنوں شریعت بارے دسیا میں محمد اس چیز دا تواڈے کو اجر طلب نہیں کردا اچھی سبحان اللہ کہو تے گل بنے گی بس وہ بھی میرا مالک آندا ہے خالق آندا ہے جبار آندا ہے قہار آندا ہے غفار آندا ہے رحمان آندا ہے رحیم آندا ہے کہ الا المودۃ فی القربى اینو قرآن علیہ سبحان اللہ محبت نال جویں تساں آکھنا شہادت میں انشاءاللہ انجی پڑھنی پریشان نہیں ہونا ذرا محبت نال کہو اب میں پہلے دس دونا بعد جسے تقریر لگ جائے اسے کدی گل نہیں کیتی میں قبلہ جاٹاں گل سیدھی کرنا میں محبت نال پڑھاں گا انشاءاللہ کوئی ٹینشن نہ لو تے محبت نال سبحان اللہ کہو بس میرے قریبیاں نال محبت بھی کریا جے تے مودت بھی کریا جے مودت
ਮੁਹੱਬਤ ਉਹਨੂੰ ਆਂਦੇ ਨੇ ਕਿ ਮੇਰੀ ਤੇ ਅਤਾਰੀ ਸਾਹਿਬ ਦੀ ਮੁਹੱਬਤ ਹੈ, ਅੱਲਾਹ ਇਸੇ ਤਰ੍ਹਾਂ ਸਲਾਮਤ ਰੱਖੇ। ਆਮੀਨ ਤੇ ਕਹਿ ਛੜੋ। ਮੁਹੱਬਤ ਉਹਨੂੰ ਆਂਦੇ ਨੇ ਕਿ ਮੇਰੀ ਤੇ ਅਤਾਰੀ ਸਾਹਿਬ ਦੀ ਮੁਹੱਬਤ ਹੈ, ਇੰਸ਼ਾਅੱਲਾ ਸਾਡੀ ਸਲਾਮਤ ਮੁਹੱਬਤ ਰਵੇ। ਭਾਈ ਸ਼ਹਜ਼ਾਦ ਸਾਹਿਬ ਨਾਲ ਮੁਹੱਬਤ ਸਲਾਮਤ ਰਵੇ। ਭਾਈ ਚੌਧਰੀ ਮੁਹੰਮਦ ਜਵੇਦ ਇਕਬਾਲ ਸਾਹਿਬ ਨਾਲ ਮੁਹੱਬਤ ਸਲਾमत रवे। इन्हां दी मेरी मुहब्बत है, साल चलती है, 2 साल चलती है, तीसरे साल आंदे ने लामा साहब गल इतनी ही तुहाडे जेड़े साडे नाल दिन लग गए ने बड़े सोहने लग गए। हुण अगों जेड़ा तुहाडे साडे दिन नहीं लगदे पे, तुसीं अपने घर ते मैं अपने घर। असी मंडी जी ली सां, तू आप सब जी ले थे। ये मोहब्बत है, टुट भी जाए तो कुछ नहीं होता। और अगली गल जी मैं करनी, सुभान अल्लाह तुसां बोलनी तो मैं करनी। मुहब्बत टुट भी जाए तो बंदे गुजारा कर लेंगे ने, भावें दुखां च करन, भावें नुकरां च मुंह ला के रो लैन। मुहब्बत टुट भी जाए तो बंदे गुजारा कर लेंदे ने। मवद्दत ओनू आंदे ने, मवद्दत ओनू आंदे ने कि जिवें पानी दे विच मछली बाहर कढ लवे ना बंदा। हुण इत्थे गल पहले पहुंचा दो तो गल सुभान अल्लाह ते गल बननी। अब पैसा एक ना छड्डिया जे, मैनू कोई पैसे की लोड़ नहीं, जट बंदा मेरा गुजारा होंदा। ना मैं कदी डिमांड कीती ते ना मैं मंगे ने ते ना ही मैं शातां बेचना ते तुहाडी सुभान अल्लाह मैनू लाजमी चाहिए। जिवें पानी दे विचों मछली बाहर कढ लवीए ना, मछली बाहर कढ लवीए, चंद लम्हिਆਂ तो बाद वो सलामत नहीं रहंदी। जिदे दिल विचों अहले बैत निकल जाए, मेरे नबी दे गुलाम निकल जाए, रब्बे काबा दी कसम वो मुसलमान ही नहीं रहंदा। मुहर्रम दे दिन आने वाले ने, बड़े बड़े मेंढक निकलने ने रंग बिरंगे। तवज्जो करिया जी, सिर्फ 15 को मिनट मैनू दे छड़ो कि मैं ए जेडे मेरे पीछे बैठे ने, सज्जे खब्बे बैठे ने, इन्हां नू 15 को मिनट सबक सुना लवां। इस सबक ही कामयाब हो गया ते मुड़ के तुहाडे वाली तकरीर मेरे कोल बड़ी है। जितनी आखे जे घंटा कहे जे 2 आखे जे मैं सुनाऊंगा इंशाअल्लाह। मेरे नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दे गुलामों, मुहर्रम आने वाला बड़े बड़े मेंढक निकलने ने, बड़े बड़े फरियर सब निकलने ने, जिन्हां अहले बैत दे बारे भी गल्लां करनियां ने, खिलाफ गल्लां करनियां ने, कई सहाबा इकराम दे बारे गल्लां करनियां ने ते खिलाफ करनियां ने। मैं जेड़ा रिश्ता कीता मैनू पसंद है ते मैं कीता। जेड़ा चौधरी मोहम्मद जवेद इकबाल साहब नूं रिश्तेदारी पसंद आई, उन्हां कीती, उन्हां नूं पसंद आई। जेड़ी तुहानूं तुसां रिश्तेदारी कीती वो तुहानूं पसंद आई ते कीती। पसंद तुहाडी अपनी अपनी है ते जेड़ी मेरे करीम आका अलैहिस्सलातु वस्सलाम रिश्तेदारी कीती है, अबू बकर दे घर रिश्ता कीता है ते शक वाली गुंजाइश नहीं होनी चाहिए। जेड़ा जेड़ा रिश्ता ज़हरा पाक ने कीता ते अली ने कीता है, तेरा मेरा रिश्ता गलत हो सकता है, कच्चा हो सकता है, धोखेबाजी वाला हो सकता है। रब्बे काबा दी कसम उठा के ना, जेड़ा मोहम्मद मुस्तफा ने रिश्ते कीते ने या अली और ज़हरा ने रिश्ते कीते ने, उन्हां दे अंदर जेड़ा शक करे दुनिया दा वड्डा बेईमान, वड्डा बेईमान। तवज्जो तवज्जो मेरे हल करनी है। ये जो सबक सुनाने लगा याद रखे। भट्ट साहब तुसा मुहब्बत में रिकॉर्ड करना ते एक साडे जट जेडे ने बह के सुनन दे ते इन्हां नूं पता लग जाएगा कि मुहर्रम दा मकसद की है। उस तो बाद मैं गाजी अब्बास की शहादत बयान करनी, जेड़ा मैंने मौजू दिता है ते बड़ा औखा मौजू है। मेरे नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दे चाचे ने 11 या 12 तवज्जो करे जे रिश्तेदारी में दसन लगा। मेरे नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दे चाचे ने 11 दे विचों 4 चाचियां दी शादी अमीर माविया दे खानदान विच होई है। ये सुभान अल्लाह दी आवाज़ मैंने पिछू होनी चाहिए, लेकिन अगू आई है। 4 चाचे ने, उन्हां दा रिश्ता अमीर माविया दे खानदान नाल है। मेरे नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दे 6 फुफियां ने, 6 दे विचों 3 दा रिश्ता हजरत अमीर माविया दे खानदान विच है। मेरे नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दी 4 बेटियां ने, 4 दे विचों 3 दा रिश्ता हजरत अमीर माविया दे खानदान विच है। मेरे नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दी 11 बीवियां ने, साडियां मावां। 11 बीवियां दे विचों 4 बीवियां जिहड़ियां ने, जिहड़ियां साडियां 4 मावां ने, वो बनो उमैया दे खानदान है, हजरत अमीर माविया दे खानदान विच। उच्ची सुभान अल्लाह कहो।
जंगी उहद विच बंदे होए ने 70 शहीद कितने होए ने 70 शहीद ने 17 दे विचों 14 दा तल्लक हजरत अमीर माविया दे खानदान है हिजरत हबशा जदों हुई है 114 बंदे कीती है उहदे विचों 70 बंदे जेडे ने हजरत अमीर माविया दे खानदान उच्ची सुभान अल्लाह कह 11 लाख मुरब्बा मील तवज्जो बड़े कीमती जुमले देदा पिया 11 लाख मुरब्बा मील च मेरे करीम आका ने मुहम्मदी झंडा लहराया लाख मुरब्बा मील 11 लाख मुरब्बा मील मुहम्मदी झंडा लाया है 36 गवर्नर मुकर्रर कीते ने कितने कीते ने 36 जर्नल मुकर्रर कीते ने 27 कबीलियां दे विचों 26 जर्नल लेने 9 जिस कबीले चो लेने ओ अमीर माविया दा खानदान जी सुभान अल्लाह आगे चल मेरे नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दे गुलामों हजरत इमाम हसन 350 शादी का भी जिक्र है 300 शादी का भी जिक्र है 200 शादी का भी जिक्र है 100 शादी का चल 100 की गल कर ले जदू सरकार अलैहिस्सलातु वस्सलाम दा विसाल होया हयातुल कलूब किताब है मुल्ला मोहम्मद बाकर मजलिसी दी लिखी है सफा नंबर 903 है जिल्द नंबर 2 है उते सफे ते लिखया बेलियो कि नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दे विसाल तो बाद सारे सहाबा मुर्तद हो गए सारे सहाबा मुर्तद हो गए सिर्फ 4 ईमान वाले रह गए हुण तवज्जो करे जी एक कीमती जुमले दे के मैं गल करांगा 4 किहड़े रह गए जिहड़े इस्लाम ते रह गए ते बाकी सारे मुर्तद इन्हां बेलियां वड्डियां जिन्हां दा जिक्र करदे हो ओ गल्लां करदे ने एक हजरत अली रह गए एक हजरत सलेमान फारसी रह गए एक हजरत मकदाद रह गए एक अबू जर रह गए ये 4 मोमन रह गए इस किताब के अंदर लिखा है कि बाकी सारे के सारे मुर्तद हो गए मेरे नबी दे गुलामों इन विच ज़हरा पाक तू भी इन्हां नहीं बुलाया इन्हां हसन हुसैन भी विच ही लिख दिता है मेरे नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दे गुलामों जिहड़ियां हसन शादियां कीतियां ने 300 कीती है 200 कीती है 100 शादी कीती है ईमानदारी दी गल करया जे क्या वो मुसलमानां दे घर कीतियां ने या काफरां दे घर कीतियां तकरीर थोड़ी जी मुश्किल है जिस तू तुसी परेशान हो गए मुसलमानों दे कारी कीतियां ने ना मुसलमाने दे कारी कीतियां ना हजरत इमाम हसन ने एक शादी की थी ऐशा दे नाम ये ऐशा कौन है हजरत उस्मान गनी रजी अल्लाह तआला अन्हु तीसरे खलीफा जेडे ने उन्हां दी बेटी हजरत इमाम हुसैन ने शादी की थी लैला नाल किदे नाल की थी लैला दी वालिदा दा नाम की है बोलो ना मौलवियों भी नहीं सुनते तुम भी दसो हजरत लैला जी का पुत्र अली अकबर शहादत सुनी है जन अली अकबर दियां लैला का पुत्र है लैला की मां का नाम की है ममूना ममूना के बाबा का नाम की है हजरत अबू सुफियान ये भी खानदान बनो उमैया दा जदू ज़हरा पाक दा मैं गाजी दा मुड बनदा पिया जदू ज़हरा पाक दा विसाल होने लगा ना इंज सोने अली बैठे ज़हरा पाक बैठियां ने ज़हरा पाक फरमांदियां ने अली सोने मैं तुहाडे कोल जल्दी अलविदा हो जाना लेकिन गल इतनी है जदू मैं दुनिया तो जावां मेरे बाद शादी कर लवे जे करया जे उस खानदान दे विच जेड़ा बहादुर कबीला होवे जेड़ा जुरत वाला कबीला होवे जेड़ा गैरत वाला कबीला होवे जिस कबीले दियां औरतां रहम दिल होण नेक औरतां होण उस घर दे विच शादी करनी है एक दा नाम लेके दस्या दूसरे दे पुत्र दा कपड़े दे के ज़हरा पाक इस दुनिया तो गई क्या हजरत उमामा नाल शादी करे जे किदे नाल करे जे उमामा दी वालिदा दा नाम की है सईदा ज़ैनब सईदा ज़ैनब दे बाबा दा नाम की है मुहम्मद रसूलुल्लाह दूसरा दसिया के नेक कबीला होवे बहादुर कबीला होवे रहम दिल लोग उन्हां दे घर शादी करया जे जदों ज़हरा पाक दा विसाल हो गया मेरे नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दे गुलामों हजरत अकील आप अपने भाई अली दे कोल आए वड्डे भाई सन हजरत अली दे आए ते आख्या कि हुण वक्त बड़ा औखा गुजरदा पिया जे तुसीं
तुसी आखो ते तुहाडी शादी ना कर दईए उच्ची कहो सुभान अल्लाह ते नारा मारो एक नारा मार दो ज़हरा पाक भी फरमांदी ने उस घर दे शादी करे जे जेड़े नेक लोग होन चंगे लोग होन बहादुर लोग होन हजरत अकील आए ने अपने वीर अली दे कोल जिस वक्त हजरत अली दे कोल आए ने और बच्चे छोटे छोटे ने गुजारा नहीं हुंदा तुहाडा आंखों ते रिश्ता ना कर दईए भाईजान कर दियो किस कबीले च करोगे फरमाया तुसी मेरे नालों चोखा जानदे हो कबीलियां नु मक्के दे कबीलियां नु मदीने दे कबीलियां नु हजरत अकील फरमांदे ने कि गाजी दे नाने दा नाम दसन लगा हजरत अकील फरमाते ने कि हजाम बिन खालिद है ओदी बेटी ओदा नाम फातिमा जवान ने जे आखो ते ओना दा रिश्ता ना मान लईए मंग लईए लेकिन वो दलेर इतने ने कि तलवारां ते ओना दे नाम लिखे ने ढाल जेड़ी ओना दे नाम लिखे ने नेज़ियां ते ओना दे नाम लिखे ने औरतां रहम दिल बड़ियां ने आपने फरमाया जिवें तुसी बेहतर समझदे हो हजरत अकील तैयार हो के ते गाजी दे नानकियां ते जांदे पए जिस वक्त गए ने अजाम बिन खालिद सरदार ही कबीले दा जिस वक्त गए थे अगे गन मैंने खड़े उन्हें रोकिया जनाब कित्थों आया फरमाया अबू तालिब दा पुत्र सरदार जेड़ा मदीने दा मैं सरदार मक्के दा मैं उनका बेटा अकील मेरा नाम है ते मैं तुहाडे सरदार हिजाम बिन खालिद नूं मिलना चाहता उन्हें कहा एक मिनट रुको असी अंदरों इजाजत लैके आने पूछ के आने मेरे नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दे गुलामों जिस वक्त अंदर पूछण गए थे हिजाम बिन खालिद नूं दस्सिया कि अकील अबू तालिब दा बेटा आया सरदार अबू तालिब दा इतनी गल की थी हजरत हजाम बिन खालिद इंज उठ के खड़े हो गए उन्हें क्या रोकिया क्यों जे सत बिस्मिल्लाह उन्होंने आउण दो आके सलाम लिया लैके बैठे पानी पिलाए पानी पिलाने तो बाद पूछा कि अकील तुसी किधर आए हो फरमाया आया तो इस वास्ते कि तुहाडी बेटी जवान है मैं अपने वीर अली वास्ते रिश्ता लैन वास्ते आया इन्नी गल की ना ते हजरत हजाम बिन खालिद जल्दी दे नाल अंदर दाखिल होए ते अंदर ने एक मिनट मैं घरों हो के आया जल्दी दे नाल अपनी बीवी नूं बुलाया समामा जल्दी नाल वुजू करके आओ 2 रकत नमाज नफल पढ़ो शुक्राने देते फिर तुहानू खुशखबरी दसना दोवां जियां वुजू कीता शुक्राने दे नफल अदा कीते नफल अदा करन तो बाद आख्या मुबारक होवे समामा फरमादियां ने तुसी किस गल दी मुबारकबाद देंदे हो आख्या जेड़ा नबी दा जवाई आ ना निकी जी गल नहीं बड़ी वड्डी गल है जेड़ा नबी दा जवाई है ना जेड़ा नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दा दिमाद आया जिदा ना अली आ जिस खैबर दा दरवाजा हाथां ते चुक दिता उस अली दा रिश्ता आया ते जे आखो ते बेटी दा रिश्ता उदे ना कर दईए इतनी गल होई है ते आपने फरमाया बेटी तो पूछ लो इत्थे मैं गहराई च जावां ते 2 घंटे ले जाने ने लेकिन मैं हुण शार्ट करन लगा आपने फरमाया चलो बेटी तो पूछ रहे जिस वक्त बेटी तो पूछया ना फातिमा उन्होंने नाम है ते लकब उन्होंने उम्मुल बनीन है बेटी तो पूछया कि बेटी इस तरह एक रिश्ता आया है ते नजरां चुका के गाजी दी वालिदा मोहतरमा दियां ने बाबा जी जिवें तुहाडी मर्जी हो रिश्ता वेखिया नहीं सिर्फ सुनिया है तेरा मेरा रिश्ता करने वास्ते जानते पहले सस जाती है फिर सौहरा जाता है फिर मासियां जांदियां ने फिर फूफियां जांदियां ने फिर चाचे जाते हैं फिर बाबे जाते हैं फिर भतीजे जाते हैं फिर जोई जाते हैं फिर बेटियां जांदियां ने फिर बेटे जाते हैं पूरा उस घर नूं उजाड़ के आखिर ते आखण दे तेरे असां रिश्ता नहीं लेना साडे लई इनकार है कुड़ी दा कद छोटा है असीं अज दे करने हैं लेकिन उत्ते हां होई है ते हजाम बिन खालिद बोल के आंदे ने कि अकील कदू अली दी बरात लेके आओ इंज पहले दौरां च रिश्ते वेखे जांदे हजरत अली दी बरात फलां दिन डेट मुकर्रर हो गई हजरत अली रजी अल्लाह तआला ने दुल्हा बने नबी दा दिमाग दुल्हा बनया शेरे खुदा दुल्हा बनया जदों दुल्हा बनया ना अली दुल्हा बनया बन के मदीने दे बाजारां विच टुरिया होवेगा फिर ठट ते बड़े ही आया होवेगा
बरात आई, बरात आने तो बाद निकाह आया। उम्मुल बनीन डोली दे विच बैठियां, जिस वक्त डोली दे विच बैठियां ना, पुराने दौर च माछी डोलियां नो बांस बन के ते चुकदे सन, भरा नाल हुंदे सन ते या माछी हुंदे सन। डोली लेके गए, जिस वक्त ज़हरा पाक दा दरवाजा आया ना ते इंज करके उम्मुल बनीन ने लकड़ी नु खड़काया, डोली दे पावे नु खड़काया। लजपाल अली नजदीक होए, आख्या मेरी डोली अपने दरवाजे दे सामने उतार दे, दरवाजे दे सामने उतार दे। जिस वक्त दरवाजे दे सामने उतारिया ना तो सोने अली दरवाजे तो अंदर हो गए। उम्मुल बनीन तेरी मेरी बेटी मुहाट पड़दी है डोली दी, आके घर दे दरवाजे दी मुहाट पड़दी है। कहीं मझ दे छड़दे ने, कहीं गड्डी दे छड़दे ने, कोई कुछ दे छड़दे ने। हजरत उम्मुल बनीन जिस वक्त आई ना, फातिमा इन्हां दा नाम है, कलाबिया जेड़ा खानदान है कबीला आईयां ने ते आके मुहाट दे उत्ते अपने दोवे लब च रखे ने। नहीं पहुंचे होते जिथे मैं पे बोल लबा नु रखे मेरे नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम जदों लबा नु रखे आए, जन्नत अल मकी अल मुंह करके आंदियां ने ज़हरा तेरे घर विच मालकन बन के नहीं आई, तेरे घर दे विच नौकरानी बन के आई, तेरे पुत्रां दी खिदमत करांगी, तेरियां बेटियां दी खिदमत करांगी, तेरियां बेटियां नु दुख नहीं आउण देवांगी, तेरे पुत्रां नु दुख नहीं आउण देवांगी। इतनी इंतजा करके जदों अंदर दाखिल होईयां ने मेरे नबी दे गुलामां, अंदर सोने दोया संत हुसैन लेटे ने आराम पे करदे ने। उदों उन्हां दी तबीयत ठीक नहीं सी, अपने बाबा दी बरात नाल नहीं जा सके। उम्मुल बनीन वेख के हैरान हो गई ने, आंदियां ने सोना अली जे तुसी इजाजत देवो इन्हां दुआं शहजादियां दा तवाफ कर लवां। उम्मुल बनीन नाले तवाफ करदियां ने, दरूद पढ़दियां ने, नाले चक्कर पियां लामत लांदियां ने, कदी सोने दे हथ चुमदियां ने मेरे नबी दे गुलामां, कदी दुआं पुत्रां दे रुखसार पे चुमदियां ने, कदी जुल्फां दियां चुमदियां ने, जुल्फां चुमदियां आदियां ने कि सोना अली बड़ियां खुशबुआं भी आउंदियां ने। मेरे लोगो अज़मत भूल न जाना, लोगो अज़मत आले नबी भूल न जाना, लोगो देखना गैर की बातों में नया ना, लोगो देखना गैर की बातों में नया ना, लोगो अल तवाफ कर दिया ने। ये बेड़ा ज़हरा पाक दा लोगो तवज्जो करिया जे, ये बेड़ा सोने अली दा मदीने दे बाजार ने, मदीने दे बाजारां विचों में बनीन गुजर के आंदियां पईयां ने। मेरे नबी दे गुलामों कदी शहजादियां नूं गोदी विच लैंदियां ने, कदी रुखसार चुमदियां ने, कदी सिर नूं सुंघदियां ने। अली पाक फरमांदे ने फातिमा लोकी रुखसार चुमदे ने, लोकी लबां नूं चुमदे ने, हत्थां नूं चुमदे ने, तुसी हत्थां नूं भी चुमदियां हो, रुखसार भी चुमदियां हो, फिर दसो तुसी सिर नूं क्यों चुमदियां हो? बोल के आंदियां ने मेरे सिर दे ताज हो। मैं दसना चाहनी है इन्हां दे जिहड़े सर मुबारक उहदे विचों जन्नत दी खुशबू आउंदी है, उहदे विचों जन्नत दी खुशबू आउंदी है। दोवें शहजादे उठे ने, मावां गैरतमंद होण ते पुत्र गैरतमंद होंदे ने। कसमें पैदा करने वाले दी डेरेदार लोग, मंडी बहावलदीन डेरेदार लोगों का शहर है, गुजरात डेरेदार लोगों का शहर है, हालिया डेरेदार लोगों का शहर है। बड़े तनहा बंदे बैठे हो, फैसला तुसां करना है, मैं नाल तबलीग भी करते जाना है। घर दी बीवी चंगी होवे बंदा चौधरी बनता है। लोगों मां चंगी होवे ते पुत्र दी तरबियत चंगी होती है, मां नेक होवे ते धी नेक हुंदी है। मेरियां मावां भैणां भी मेरी गुफ्तगू
گفتگو سن رہی ہیں توجہ نال سنیا جے اللہ تانوں سلامت رکھے زارا پاک تے چادر تطہیر دا صدقہ میریاں بہناں تانوں اللہ پردہ کرن دی توفیق عطا فرمائے ماں چنگی ہوئے تے پردہ تی کر دیے ماں چنگی ہوئے تے پتر دا کبھی بھی قیامت تک بھی اپنے باپ دی داڑھی نہیں پکڑدا ہے اپنے باپ نال پیار کردا ہے اوے ماواں ماویں دیاں نے ام البنین جدوں تو شہزادے نوں گودی وچ لیا یار توجہ کریا جے بول کے آندے نے نی اماں جتے زارا پاک بندیاں سن جتے میرے نبی دی بیٹی بندی سی اتے آ کے بہ جو ہاتھ بن کے کھڑی ہو گئی اندی شہزادیو اے جتے تہاڈی امی جان بندی سی میں نہیں بہ سکدی تہاڈی اما جنت دی سردار او مالک اس کر دی نکرانی ایس کر دی جتے زارا پاک بدیاں نے میں اتے نہیں بہ سکتی میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم جو غلاموں اسی طرح سونے شہزادیاں دی خدمت کردیاں رہی کدی زینب نو نہیں رول دیتا کدی ام کلثوم نو نہیں رول دیتا اج متریاں ماواں آ جان پتراں نال سلوک چنگا نہیں کردیاں پہلے دی ہوئے چنگا سلوک نہیں کردیاں رب ذوالجلال دی قسم اٹھا کے نہ لوگو اپنے پتر غازی عباس نلوی چوکا پیار جدے نال ام البنین نے کیتا ہے حسین آدھے نے دلاں دا چین آدھے نے توجہ نال سبحان اللہ دے جاوے رے میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے غلاموں وقت گزرتا گیا ہے جب ایک سال گزریا سال دوبارہ فجر دا ویلا غازی عباس دنیا تے آ گئے فجر دی اذان دا وقت ہے سونا حسین دا ویر آ گئے حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ مسجد نبوی دے وچ نماز ادا کرتے پہلے حضرت غازی عباس نے ام البنین فرما دیا نے اما فضا جا کے غازی دا پیغام دے دے حضرت علی سونے نو میرے سر دے تاج نو آنکھو رب نے پتر بڑا سونا دیتا لیکن اکھاں نہیں کھولدا رب نے پتر بڑا سونا دیتا اکھاں نہیں کھولدا نالے پتر دی مبارک دیا جے نالے دسے جے رخسار بڑی سونے نے لب بڑی سونے نے ہاتھ بڑی سونے نے پیر بڑی سونے نے لیکن اکھاں نہیں کھولدا جلدی دے نال حضرت علی نو دس کے آؤ حضرت علی مسجد نبوی دے اندر نماز ادا کردے نے اما فضا نے پیغام دیتا ہے سونا علی مبارک لے کے خوش ہو کے دو رکعت نماز نفل ادا کردے نے چلدیاں کردے اندر آئے کمرے دے وچ اپنی ماں دے کول غازی عباس لیٹے نے انج کر کے حضرت علی نے اٹھایا تے ام البنین دی اکھاں وچوں آنسو جاری نے آکھیا سونا علی پتر تے رب نے بڑا سونا دیتا ہے پر اکھاں نہیں کھولدا چھڑے لفظ حضرت علی نے بولے نے توجہ کریا جے یار سونا علی فرماندا ہے اپنے بابا دی سنت ادا کردا بابا علی کی سنت ادا کردا کہو سبحان اللہ میں بھی اکھاں نہیں چل بولے لاجوال علی نے انج گودی دے وچ غازی عباس نو اٹھایا پوچھی سبحان اللہ مجمع چ آواز آوے انج کر کے اٹھایا لبا نو چومیا بوسا کنا نو دیتا ہے اکھاں نو دیتا ہے جس وقت بوسا دیتا ہے ام البنین فرماتی نے تسا لبا نو ہی بوسا دیتا ہے اکھاں نو ہی بوسا دیتا ہے کنا نو ہی دیتا ہے بندے پتران دا سینہ چمدے نے رخسار چمدے نے آپ نے فرمایا گل سنو ام البنین میں لبا نو بوسا اس سے دیتا ہے کہ غازی جدو بھی بولے گا حق بولے گا
اکھاں نو بوسا اس تو دیتا ہے کہ غازی جدو ویکھے گا حق ویکھے گا تے کناں نو بوسا اس تو دیتا ہے کہ علی جدو ہی سنے گا حق سنے شہزادہ چلن لگیا گل شارٹ کٹ کر کے میں کہ شہادت پڑھ شہزادہ چلن لگ پیا سیدہ زینب اپنے ویر دا انتظار کر دیا نے صبح تو لے کے شام تک اپنے ویران دے نال رہندا ہے جس وقت تھوڑا جا چلن جوگا ہو گیا سمجھن جوگا ہو گیا ماں دی تربیت ویکھی ہو تھوڑا جا رات نو غازی عباس لیٹ ہویا ماں پوچھیا غازی دل ٹوٹے کرنا لے جملے نے توجہ نال سنے نے غازی جی امی جان لیٹ کیوں آئے ہو ہاتھ بن کے غازی کھڑا ہو گیا امی میں اپنی بہن زینب کول سا وفا دا سبق ماں دین لگی اپنے ویر حسن کول تھا اپنے ویر حسین کولا اتنی گل کی تھی حضرت ام البنین کدی اٹھ دیا نے کدی باندھیا نے آدھیا نے غازی کی بولی میں اپنی بہن زینب دے کول تھا او زینب جندہ 18 برا چھپ کے قرآن سن دے سا 18 برا کٹھے ہو کے زینب دے کول آندے سن آپ ہی تجد گزار سن تے ہاتھ بن کے آندے سن زینب ساڑھے ہستے دعا کرے جے وچے حسن حسین بھی آندے سن میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے غلاموں جس وقت ام البنین نے اتنی گل سنی نا فرمایا غازی تینوں معاف نہیں کران گی اج تو بعد زینب نو بہن نہیں آکھنا آقا زادی آکھنا اج تو بعد حسن نو بھائی نہیں آکھنا آقا آکھنا ہے حسین نو بھائی نہیں آکھنا آقا آکھنا ہے جی میری وصیت عمل نہ کیتے تو میں تینوں معاف نہیں کرا صبح دا وقت ہویا ساری رات غازی اے ہوئی پڑھدا سو گیا اے ہوئی سبق پڑھدا سو گیا آقا زادی آقا حسن دے بارے حسین دے بارے صبح دا وقت ہویا تے زینب نے ناشتہ تیار کیتا غازی کوئی نہ گیا سیدہ زینب آواز دے کے اندیاں نے فضا جا میرے ویر غازی نو تو لے گیا جس وقت غازی دے کول اما فضا گئی ہے تے غازی یہ سبق یاد پہ کرے جیڑا ماں نے وفا دا سبق دیتا کہ نظر چک کے غازی اپنی بہن دے چہرے لو جیڑا ویکھنا سی ویکھ لی اس تو بعد نظر چک کے زینب دے چہرے لو نہیں ویکھ جدو بھی گل کرنی ہے ادب نال کرنی ہے رب کعبہ دی قسمیں 34 سال دا جوان غازی عباس ساری زندگی اس تو بعد آقا حسین کہہ کے نہیں بلایا آقا کہہ کے بلایا زینب کہہ کے نہیں بلایا آقا زادی کہہ کے بلایا سردار کہہ کے بلایا اما فضا جس وقت گئی سبق یاد کرنا پیا اج غازی جس وقت گیا نا مسلح دے کول پیچھے کھڑا ہو گیا مسلح دے کول پیچھے کھڑا ہو گیا جس وقت کھڑا ہے نا زینب آواز دے دی نے غازی نظراں تھلے کر کے بولدا ہے جی آقا زادی سبق وفادہ کس دیتا ہے آخیا میری ماں ام البنین نے دیتا اے سبق دیتا لے کے کربلا دی سرزمین سے میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے غلاموں غازی چلا گیا ہے 2 محرم الحرام نو میرے امام علی مقام نے کربلا دی سرزمین سے ڈیرا لایا ہے 2 دا دن گزریا 3 دا دن گزریا 4 دا دن گزریا جدو 7 دا دن گزریا نا دنیا دے ظالماں نے پانی بند کر دیتا اور توجہ میرے حل کرنی ہے ذرا ہن دائیں بائیں نہیں اتنا بندے میرے کو شہادت سنیا جے 9 تے 10 دی رات گزری صبح 10 دا دن آیا میرے امام علی مقام ابتدا جنگ دی ہوئی اپنے ویران دے لاشے لے کے آ رہے ہیں کبھی ابو بکر دا لاشا لے کے عمر دا لاشا لے کے عثمان دا لاشا لے کے قاسم بھتیجے دا لاشا لے کے بندے دے گھر وچوں ایک بندہ ٹر جائے کئیاں سالاں تک بندے دا لک سیدھا نہیں ہوندا واہ حسین تیرے میں صبر تو صدقے جاواں اتنی لاشاں اٹھا کے پھر بھی صبر دا دامن ہاتھ وچوں نہیں جان دیتا عزیزان گرامی آخر تے جدو علی اکبر دا لاشا لے کے آئے
سیدہ زینب نے آواز دیتی 18 سال پتر پالیا سیدہ زینب نے علی اکبر تصویر مصطفیٰ غازی دی شکل اپنے بابا علی تے علی اکبر دی ساری شکل جیڑی اپنے نانا محمد مصطفیٰ تے عزیزان گرامی جس وقت علی اکبر دا لاش آیا توجہ کریا ذرا ہن گلاں اپنیاں ختم کر دیو جدو علی اکبر دا لاش آیا عزیزان گرامی سیدہ زینب اپنی گودی دے وچ لے کے پتر نو پے گئیاں نے زلفاں نال کھیلدیاں پیاں نے نال چمدیاں نے آندیاں نے علی اکبر بول وے علی اکبر اگے پھپھو بلاندی سی آواز دیندی سی علی اکبر جی بسم اللہ کردا سیں علی اکبر بول دے سی بولدا کیوں نہیں آکھیا وفادار بھتیجیا بول تے سی وے چم لواں زلف زنجیر تیری وفادار بھتیجیا بول تے سی وے چم لواں زلف زنجیر تیری مینوں اپنے پتر نے یاد رہنے نہیں بھولنی اکبر تصویر تیری اپنے پتر نال پیار پیاں کر دیا نے غازی عباس کول کھڑے نے ایک پاس حسین کھڑا کے ایک پاس غازی کھڑا ہے خدا دی قسم جتنی ویراں دیاں لاشاں دیاں نے امام حسین ایک واری نہیں ڈولے سیدہ زینب یار لاش تے کھڑی ہو کے آندی سی اجے میرا غازی عباس ہے وے اجے میرا غازی ہے وے اپنے ویر غازی دے خیمے ویکھ کے خوش ہو لیندیاں سن میری امام علی مقام نو اپنے ویر تے بڑے وان سن کون ویر ہے جس ساری زندگی آقا حسین نو حسین نہیں آکھیا آقا کہہ کے بلاندا رہیا ہے او گجرات دے نوجوان سینے تے ہاتھ رکھ کے فقیر دیاں گلاں سنیا جے ویر بڑیاں چیزاں ہوندیاں رہندے جے اوے ویر ٹر جان باواں ٹوٹ جاندیاں جے ویر ٹر جان حویلیاں خالی ہو جاندیاں جے او ویر ٹر جان چودرا مک جاندیاں جے او ویر ٹر جان شریک ٹرن جے دے او ویر دنیا تو ٹر جان رولے مک جاندے جے اوے چونٹ گیا پیچھے ویراں نال نہ لڑیا کرو چھوٹے چھوٹے زمین دے رولیاں واسطے اللہ واسطے نہ لڑیا کرو اوے پیغام کربلا وچ حسین گیڑا دے کے گیا ہے غازی دس کے گیا لوگو ویراں نال وفا انج کری دی ہے جدو علی اکبر دا لاش آیا کہ غازی اپنے ویر حسین دے کول کھڑے ہوئے نے جدو اپنے ویر دے کول کھڑے نے تیرا عشق تینوں مبارک ہووے میرا عشق مینوں مبارک ہووے کئی پتھر بن کے بیٹھے نے میں کسی نو کچھ نہیں کہہ سکدا او دے دل وچ دل بھی پتھر دا سینے وچ ہوئے گا اوے ملک انج دا فقیر ہے سامنے پتھر رکھ جائے کھڑ جائے دا ملک شہادت بردا پیا ہوئے رب کعبہ دی قسم مان نہیں کردا یہ میرے مالک دی عطا ہے میرے ماں باپ دی دعاواں نے میں دنیا دے لالچ واسطے شہادت نہیں پڑھدا میں دنیا دے پیسے واسطے شہادت نہیں پڑھدا میں کدی ڈیمانڈ کر کے شہادت نہیں پڑھی کیونکہ قیامت والے دن کملی والے دے سامنے جے کھڑا ہو گیا سرکار پوچھ لیا ملکہ کنے وچ شہادت میرے پتر دی ویچی آ میں کی جواب دیواں گا میں فقیر یا بندہ اوتھے جواب بند ہو جانے نے اسے تو کدی ڈیمانڈ نہیں کی تھی میرے نبی دے غلاموں دو ویر کھڑے نے ہن امام حسین نو بتا کے ہن غازی میرے تو جدا ہو جانا گے غازی بول کے آندے نے آقا میں اجازت دے دے وہ حسین نو پتا غازی ٹر گیا پھر واپس نہیں آئے گا غازی ٹر گیا پھر واپس نہیں آئے گا اگے علی اکبر گیا آگے میرا پتر دا لاشا واپس آیا گے اگے میرے ویر گئے نے بسدا رہو مڈرن سونے لے بٹا تینوں اللہ تندرستی دے جدو میرے ویر گئے نے واپس نہیں آئے غازی ٹر گیا میری قبر ٹوٹ جائے گی میری ماں فرماتے نے غازی جیا کا اور چپ کر جا میرے خیمیاں دا پردار غازی پھر بول کے چندوں نے چم کر کے پھر آدھنے آقا اجازت دے دے وہ جدو اتنی گل کی دیئے میری ماں دیا یکا چوال سجری ہو گئے نے چودری جوید اقبال صاحب توجہ کریا دے میری ماں فرمان دینے غازی اوے تو میری پہن زینب دا مان ہے
تینوں اجازت نہیں دینی غازی چند لمحے چپ کر گئے نے پھر غازی آواز دے کے اندنے آقا اجازت دے دیو امام علی مقام فرماندے نے غازی اوے تو میرے ریڑھ دی ہڈی ہے او غازی ذرا ٹھہر جا غازی ذرا ٹھہر جا نبی پاک صلی اللہ علیہ وسلم دے غلامو جدو تیسری چوتھی مرتبہ غازی نے آواز دیتی ہے آقا ایک باری اجازت دے وہ ان دنیا دے ظالمان دے ٹوٹے کر دے مانگا میری امام فرماندے نے غازی اور تو میری فوج دا جرنیل ہے اور غازی میری فوج دا جرنیل ہے اتنی گل کی دیئے غازی دی تا نکل گئی ہے غازی ہاتھ بن کے عرض کر رہا کہ آقا جڑی فوج دا جرنیل میری تے ساری فوج شہید ہو گئی ہے ہن کیڑی فوج دا میں جرنیل ہے کہ آواں ہن تے اجازت دے دیو آکھیا جے نہیں لڑنی جنگ کر ولدی تے مینوں کیوں جرنیل بنائے جے نہیں لڑنی جنگ کر ولدی تے مینوں کیوں جرنیل بنائے وقت شمر دے سامنے آن دی مادا تے میں تو خیمہ کیوں پٹوائی میں ٹر ونجنا تے تو ماں پوچھ سی تے اتھی بن کے شیر مرائی آقا فوج تے ساری ختم ہو گئی ہے میں کس چیز تا جلنے رہ گئے اجازت دے دے وہ میری امام علی مقام فرماندے نے غازی جی آقا او غازی میں کون تسی میرے آقا ہو تسی میرے مالک ہو غازی تو کون ہے میں توڑا نوکر توڑا خادم اوے غازی پھر جا خیمے ٹر جا نوکر مالکاں دی گل نو من دینے جا تین اجازت دینا اپنے خیمے میں چلا جا غازی چپ کر کے خیمے میں چلے گئے نے چند لمحے گزرے نے سب چھوٹے چھوٹے سیدزادے آگے سیدہ سکینہ دے خیمے چودھری اقبال صاحب سیدہ سکینہ دے خیمے جا کے کھڑے ہو گئے نے ہاتھ بن کے عرض کر دینے سکینہ بابا حسین تیرے نال بڑا پیار کردہ گے پیاس نال زبان خوشک ہو گئی ہے اندنے تین دن دے دریائے سید تے ہویاں سب دیاں خشک زباناں پھر بھی ود ود جانا دیتیاں ان غازیاں شیر جوانا بیت یزید قبول نہیں کیتی تاکہ آل نبی دیاں شانا آزم صبر حسین دا ڈٹھا تے وچ کربل دے میدان غازی خیمے دے وچ چلے گئے سجدہ سکینہ اٹھیاں پیالہ ہاتھ وچ لیا رب کعبہ دی قسم غازی امام حسین پانی دا محتاج نہیں سی اگر حوض کوثر نو حکم کردہ تے نہر بنا کے کربلا دے میدان چاہ جاندے نہر فرات نو حکم دیندہ کھال بڑھا کے سدھی خیمے دے وچ آ جاندی لیکن ایک صبر دا امتحان سی یار سجدہ سکینہ آئیاں ہاتھ وچ پیالہ پکڑے چاچو سب خیمے دے وچ گئیاں چوٹ خیمے دے اندر گئیاں کسے پانی نہیں دیتا ہر ایک بولے پانی ہوندا تے سب تو پہلے سکینہ تینوں دے دے چاچو میرا نکھا جا ویر علی اصغر ظالمہ ظلم دی اخیر کر چھڑیے یار پہلے میں کمرے دے اندر جاندی سا خیمے دے اندر جاندی سا تے میرا ویر انج کر کے بازو کردا سی مسکراندا سی اور میرے ویر علی اصغر دی زبان خوشک ہو گئی ہونٹ خوشک ہو گئے پانی لیا کے دیو تے غازی دی ٹا نکل گئی آکھیا سکینہ تیرا بابا نہیں ونجن دیندا تیرا بابا نہیں جان دیندا اینی گل کیتی سجدہ سکینہ خیمے تو باہر نکلی آکھیا بابا چلو تسی راضی رہ لو میرا علی اصغر جاندا تے کوئی گل نہیں باہر قدم رکھیا غازی ہے جلدی دے نال جا کے قدماں تے گر گیا
عدد سیدزادیے اگے سیدہ فاطمہ سغرا دا مدینے وچ نام نہیں لکھیا، وہ ناراض ہو گئی نے۔ تسی ناراض نہ ہویا جے، اگر تسی ناراض ہو گئی قیامت والے دن کملی والے نو چہرہ کی دکھاؤں۔ طریقہ میں دسنا، جاؤ میں تیرے بابا دے خیمے وچ جانا وا، تسی پچھو مشکیزہ میرا پیر لیا کے میرے کندھے تے رکھ دیا جے، میں جانا تے تیرا بابا جانے۔ عزیزان گرامی، جس وقت غازی عباس چلے نے، سیدہ سکینہ نے مشکیزہ اتاریا ہے۔ عزیزان گرامی، غازی امام حسین دے سامنے جب گئے جی میں پیر کے سامنے مرید باندھا ہے، جلدی دے نال سیدہ سکینہ آ کے مشکیزہ کندھے تے پا دیتا۔ جدو مشکیزہ کندھے تے پایا ہے، غازی اٹھ کے کھڑے ہو گئے نے۔ ادھر حسین بھی پتہ لگ گیا ہن غازی نہیں رکے گا، لجپال حسین بھی اٹھ کے کھڑے ہو گئے نے۔ عزیزان گرامی، جدو غازی عباس اٹھ کے کھڑے ہوئے نے، حسین بھی کھڑے ہو گئے نے، غازی قدمہ وچ گر گئے نے۔ عرض کر دینے آقا دیاں گلاں نہیں موڑی دیاں، دیاں کر وچ آ جان خالی نہیں موڑی دیاں۔ ہن میری دھی سکینہ مینوں آکھیا گے میں خالی نہیں موڑ سکدا، نہ بولیا جے ہن بولیا جے نا۔ عزیزان گرامی مینوں اجازت دے دیو، میری امام علی مقام دی ٹھا نکل گئی ہے۔ صبح تو لے کے عصر ویلے تک سید نہیں ڈولیا۔ خدا دی قسم، جس وقت غازی چلن لگے نے، ہن سید دا سینہ ڈول گیا آگے، پتہ ہے اس تو بعد غازی وطنہ تے نہیں ہونا۔ ویر نو ویکھ کے سینہ ڈول گیا ہے۔ آکھیا جا غازی میں تینوں اجازت دینا وا۔ جدو غازی نو اجازت دیتی ہے، غازی تلوار میان دے وچوں کڈی ہے۔ میرے امام علی مقام فرماندے نے غازی جی آقا غازی تلوار دا کی کریں گا، سبا جنگ لڑی ہے پر غازی نو اجازت نہیں ملی۔ 9 لاکھ بندے نال کلا مقابلہ کرنے والا غازی ہے، جدو تلوار میان تو باہر کٹی ہے، حسین بول کے اندے نے غازی تلوار دا کی کریں گا۔ عرض کی دی آقا تلوار دا جے دنیا دے ظالمان نے پانی نہ دیتا میں تلوار نال ٹوٹے کر دے گا۔ یہ جڑی 20,000 فوج کھڑی ہے، 18,000 فوج کھڑی ہے، کچھ 9 لاکھ آندے نے نہ دے ٹوٹے کر دے گا، میں پانی لے کے آواں گا۔ میرے امام نے فرمایا غازی مردے کی لکھن گے، علی دے پتر پانی واسطے لڑتے رہ گئے، اسی پانی واسطے نہیں ہے، اسی نانے دے دین واسطے آیا، اسی قرآن دا دفاع کرنا واسطے آیا، اسی نمازاں بچان واسطے آیا۔ جدو اتنی گل کیتی ہے میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے غلاموں، عزیزان گرامی، غازی نے دعا کونے تو تلوار نو پکڑیا ہے، انج کر کے گھٹنے تے مار کے ٹوٹے کر کے علی دے پتر نے تھلے سٹ دیتی ہے۔ غازی سواری تے سوار ہو کے جدو جان لگے نے، میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے غلاموں توجہ کریا جے، عزیزان گرامی اپنے ویر وزیر نو چڑھدیاں ویکھ کے، ویر وزیر نو ٹردیاں ویکھ کے، تے کمر حسین دی ترٹ گئی، خیمیاں وچوں آواز آئی، ہن سنگت عباس دی چھٹ گئی، اگے روندی ساں آن محمد اکبر نو، اگے روندی ساں آن محمد اکبر نو، ہن چوک سری کے لٹ گئی، ویراں باج کے جگ سجا لگدا، ویراں باج کے جگ سجا لگدا، ہن آس جیون دی مک گئی۔ اج کر کے غازی جدو سواری تے چلے نے، امام حسین آواز دے دے نے، آتے نے غازی جی آقا جی آقا، اور غازی ایک بارا ملتے جانا۔ چودھری اقبال صاحب غازی واپس ہوتا گے، سواری تو تھلے اتر کے آ کے اپنے ویر نو جفی پا کے ملتا ہے۔ پھر جدو غازی چلن لگے نے، پھر میرے امام علی مقام آواز دے دے نے، غازی مل جا مینوں مل جا، پھر غازی آ کے مل جاندے نے۔ جدو غازی نو الوداع کیتا ہے، تو
کچھ بول کے کیا ہوئے گا میرے خاص الخاص عباس غازی میرے خاص الخاص عباس جنی ایک گل من یار خدا کر کے تیرے دعوے غلامی تو جان صدقے تے بابا دسیا سجان وفا کر کے موڈے مشقت ہتھ تلوار پھڑ کے کتے چلے سنگت جدا کر کے عزیزان گرامی جدو غازی عباس چل رہے اگے دنیا دے ظالم کھڑے نے توجہ میرے حل کرو میں غازی دی شہادت پہ ورنا دائیں بائیں رب واسطے نہ ویکھو جدو جا رہے نے غازی جا رہے نے انج جاندے پہنے جویں پانی دے اندر کشتی جاندی ہے پانی رستہ دے رہے آگے اسی طرح یزیدی کتے دنیا دے ظالم سیڈا دے ہوتے جا رہے نے شمبر ایک پروانہ لے کے آ گیا ہے اندر غازی چھوڑ ذرا کوئی تیر نہ چلائے غازی نال گل کرنی ہے اندر ابن سعد کو لو میں پروانہ لے کے آیا ہوں تیرے واسطے بھی پروانہ لے کے آیا ہوں تیرے ویر واسطے بھی پروانہ لے کے آیا ہوں آجا حسین دا ساتھ چھوڑ دے آجا حسین دا ساتھ چھوڑ دے تینوں بڑی عزت مل جائے گی عزیزان گرامی جدو اتنی گل کی دیئے غازی وفادار بول کے اندھا آگے ایک غازی ہے کدی ہزارہ غازی بھی کون میں حسین دی جتی تو وار دے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری نعرہ غوثیہ حسینیت زندہ باد کیونکہ اہل سنت سرمایہ اہل سنت زینت العلماء جناب علامہ قاری عبدالوہی صدیقی صاحب آپ تشریف فرما ہوئے میں آپ کو اپنی طرف سے شہزاد صاحب عاطف صاحب پوری انجمن کی طرف سے سلامی کی تپیش عزیزان گرامی غازی دی سواری چلی ہے میرے فرات اندر داخل ہو گئی ہے غازی نے مشکیزہ پر آگے چلو پر کے لباول کیتا ہے جدو لباول چلو پر کے کیتا ہے علی اصغر دی پیاس یاد آ گئی ہے سکینہ دی پیاس یاد آ گئی ہے علی اکبر دی پیاس یاد آ گئی ہے تین دن دا پیاسا غازی تیری وفا تو صدقے جاواں تیری وفا تو صدقے جاواں انج چلو پانی دا پکڑ کے مخاطب ہو کے آندے نے پانیاں تینوں پی تے لیندا پر میرے مرشد نے نہیں پیتا میں کیویں پی سکنا وا میں انج نہیں کر سکدا پانی دا چلو پکڑ کے تھلے سٹ دیتا پھر اپنے گھوڑے دیاں لگاماں پکڑیاں نے انج منہ پانی دے وچ ڈوبیا کے میں شہادت پڑھدا پیا بندے دائیں بائیں ویندے نے تینوں کی پتہ ہے حسین دے گھر میں کتنیاں قربانیاں دتیاں نے تینوں کی پتہ ہے کہ علی دیاں پتراں کتنیاں قربانیاں دتیاں نے تے بندہ شہادت پڑھدا ہووے اور بندے دائیں بائیں ٹر جان ہو نہیں سکدا میرا ترلا ہے میں منت کر کے آنا وا جدوں میرے نبی دیاں پتراں دی شہادت پڑھی جائے اوے میرے نبی دیاں پتراں دے غم وچ گلاں کون ادھروں مسکرایا نہ کرو ادھروں گلاں نہ کریا کرو اللہ واسطے میں فقیر دی گفتگو سنیا جے غازی نے جدو گھوڑے دا منہ پانی دے وچ کیتا ہے گھوڑا زبان خال وچوں اسماناں ول منہ کر کے عرض کردا ہے مالکا جی ابراہیم دی چھری نو زبان دے سکنا گے اج مینوں ہی زبان دے نا اے جانور ہے جڑا غازی دی سواری ہے اج انسان ہو کے نہیں سمجھدا پیا اج انسان ہو کے نہ گلاں نو نہیں سمجھدا افسوس لگدا ہے مینوں عزیزان گرامی غازی دی سواری اسماناں ول منہ کر دی ہے بول کے جڑے جملے سواری نے بولے نے بول کے آندی ہے غازی میں جانور ضرور ہاں پر بغیرت نہیں ہاں علی اکبر پیاسا ٹر جاوے آن محمد پیاسے ٹر جا قاسم پیاسا ٹر جاوے اصغر پیاسا ٹر جاوے تیریاں پہنا پیاسیاں رات میں پانی پیواں کھو نہیں سکدا جانور ضرور ہاں پر بغیرت نہیں ہاں جلدی نال غازی سوار ہو جا عزیزان گرامی جدو غازی سوار ہوئے نے ادھر ابن سعد نے آواز دیتی اگر غازی خیمیاں تک پانی لے کے ٹر گیا اوے حسین تے غازی ساڈے تو کدی بھی شہید نہیں ہوندے سانو سارے نو جہنم واصل کر دیندے جلدی دے نال پہنچو چاروں طرف دفاع کر دے وہ غازی دی سواری نکلی ہے قسم رب دی جدو نر فرات سواری نکلی ہے
توجہ کرے جے نوجوانوں سواری نکلی ہے دنیا دے ظالموں نے سواریاں پیچھے لا دیتیاں نے 40 سواریاں دا ذکر 25 سواریاں دا بھی ذکر ہے چاروں طرف دنیا دے ظالم ہو گئے نے اے درو غازی عباس دی سواری جاندی پئی ہے دنیا دے ظالم تیر مار دے نے ہر تیر دے حسین دا ویر آندا اللہ تیری رضا تے راضی آ اللہ تیری رضا تے راضی آ ادھروں حسین بھیجدے پے نے اپنے ویر دیاں بہادریاں کاش کدی تلوار غازی کول ہوندی تلوار نہیں سی عزیزان گرامی ہر تیر دے غازی اللہ دا شکر ادا پہ کر دینے ادھروں سجدہ سکینہ بھتیجیاں نال پیار کرنے والے ہاتھ بن گیا نا انہاں رشتیاں نو توڑو نا حسین رشتے توڑ کے نہیں گئے جوڑ کے گئے نے اپنی بھتیجیاں نال پیار کریا کرو اپنے ویراں نال پیار کریا کرو ادھروں سجدہ سکینہ پیر کھانے تو دیاں نے پھر دوڑ کے اندر ٹر جاندیاں نے اپنے ویر علی اصغر دا چہرہ چوم کے آدیا نے وے اصغر صبر کر جئی وے اصغر صبر کر جئی وے اصغر چپ کر جئی میرا چاچو بڑا دلیری مینو چاچو تے بڑے پانی میرا چاچو پانی لے کے آوے گا میرا چاچو پانی لے کے آوے گا مینو بڑے مانی اپنے چاچے تے میرے ابو حسین نو بڑے مانی میرے دادے علی نو غازی تے بڑے مانے او ویکھ لے غازی پانی لے کے آندا پیا ہے عزیزان گرامی دنیا دا ظالم پیچھو گھوڑا دوڑا کے غازی دے نزدیک آیا ہے مشکیزہ کندھے تے پایا حیدر قرار دے پتر نے ایک دنیا دے ظالم نے تلوار ماری ہے شہادت پڑھنی بڑی اوکھی ہے شیر پڑھنے بڑے سکھے نے مجمع دی ڈھا کڈن بڑی اوکھی ہے مجمع نو حسان بڑا سکھا کے اس غم دے وچ پورا ڈبے گا پھر تینوں ملک سمجھ چاہے گا ورنہ تیری سمجھ نہیں آ سکتا جدو غازی دے نزدیک ہویا ہے دنیا دے ظالم نے تلوار ماری ہے کندھے تے تلوار لگی ہے جویں جٹ ٹوکا کاٹ مار دا گے اے بازو غازی دا قلم ہو گیا گے غازی جلدی دے نال مشکی دا دوسرے ہاتھ وچ پکڑ لیا گے وفادارا تیری عظمت نو سلام کرنا وا او خطاب تا غازی تیرے قدماں تو ملکوار دے وے دوسرا ظالم گھوڑا دوڑا کے دوسرے بازو تے تلوار ماری ہے انج تلوار لگی ہے جویں ٹوکا کاٹ لگدا کہ اور بازو قلم ہو گیا کہ اے غازی تیری عظمت نو سلام کرا جتنیاں بھی سلامیاں کرا منبر تے بیٹھ کے تھوڑیاں لے رب کعبہ دی قسم غازی نے اپنے دنداں وچ مشکیزہ پکڑ لیا ادھروں ابن سعد بول کے آندا کہ جلدی نال غازی نو روکو ادھروں سیدہ زینب اپنے ویر نو ویندیاں پیاں نے آندیاں کھوڑیاں جتھے ملک وفا دی حد مکدی تے ہوندا غازی دا آغاز جتھے ملک وفا دی حد مکدی تے ہوندا غازی دا آغاز بنوایا عرب دے سارے رسما تو تے پیغام لڑان دا راز پاویں پر شباز دے کٹ گئے آپ توجہ کر مت بولیا پاویں پر شباز دے کٹ گئے پاویں پر شباز دے کٹ گئے تے بن پردے کیتی پرواز کئی ملکہ جنات دی آدی رہی کئی ملکہ جنات دی آدی رہی میری نسل دا غازی نازے کئی ملکہ جنات دی آدی رہی میری نسل دا غازی نازے عزیزان گرامی جدو دنیا دے کتے چاروں طرف ہو گئے پچھو آواز کا ظالم دے دینے مشکیزہ نہیں جانا چاہیے گا ادھر سیدہ زینب اپنے ویر دیاں بہادریاں پیاں بیندیاں نے رب واسطے جڑے بول کے آندے نے سیدہ زینب جدو غازی شہید ہویا سیدہ زینب نے وال کھول دیتے نے نا ملک اس گل نو تسلیم نہیں کرتا سید زادی ہوئے تے بے صبر ہوئے سید زادی نہیں کر سکتی اپنے ویر دی بہادری ویندیاں پیاں نے
सैयदा जी वेखिया दिया ने एक अकला शेर अली दा ते दुश्मन सजे खबे एक अकला शेर अली दा ते दुश्मन सजे खबे विच पैमिया रो रो ज़ैन ते बलवीर अब्बास नु सदे आ जावे वीरन आ जावे वीरन आ जावे वीरन आ जावे वीरन असी पानी पीती रजे अजी जान गरमी दुनिया दे जालम एक मशकीजे नू थल्ले के नेजा मारदा मशकीजे दे विचों पानी गिर जांदा गे सारियां आसां सकीना दियां टुट जांदियां ने जदों पानी गिरिया गे जदों पानी गिरिया गे गाजी दी सवारी रुक गई है गाजी भी छड़ के जमीन पे गिरिया गे सईदा ज़ैनब सामने बोल के दिया ने चल मरन नवीर किसे दे ना कौन निमानिया पैना चल मरन नवीर किसे दे ना कौन निमानिया पैना जिस पैर दवीर न कोई उसकी दुनिया तो लेना गाजी सवारी तू थले गिरे अजी जाने ग्रामी अपने आका हुसैन को आवाज दी है अंदर एक निवास दे के अपने आका वीर गिर गया की हुसैन ने जदू अपने वीर को टिकते सवारी तू वेखे आ गए शाला वीरा दे जनाजे ना उठन बंदे किसे दे वीर का एक्सीडेंट हो जावे रब्बे काबा दी कसमें वीरा दी अल्लाह शान बड़ी औखियां जे ओए जेड़े मजमे विच बैठे गो के वीरा नाल नाराज हो हाथ बन के अर्ज करना वीरा नाल राजी हो जाया जे और दुनिया दे रिश्ते लब जाते जे वीर नहीं जे लभदे मेरा इमाम सारे दिन डोलिया नहीं है जदू गाजी जमीन पे गिरिया गे हुसैन ने कब्र पे लगते हाथ रख लिया गे मदीने वल मुंह करके हुसैन बोले ने आदन नाना और मेरी रीढ़ दी हड्डी टूट गई है मेरी रीढ़ दी हड्डी टूट गई है अजी अब्बास ने जदू आवाज दी है अजीजा ने गरामी उधर इमाम हुसैन चले ने और टीगर टलदी पई है अगे पुत्रा दे लाश लिया के थके पे ने हुन पुत्र जदू वीर दे लाश ते आंदे पे ने कदी बांधे ने कदी उठदे ने अम्मा फिजा नु आवाज दे के सईदा ज़ैनब आंदियां ने देख नी अम्मा फिजा जदू वीर टुर जावन वीरां दी कब्र टुट जाती है यार हुसैन कदी उठदे ने कदी बांधे चलदे चलदे जदों करबला दे मैदान च आए ना ते अपने वीर दा बाजू ओ हाथ जेड़े गाजी बन के एज करके सामने खड़ो अजीजान ग्रामी जिस वक्त बाजू पकड़े ने फिर दूसरा बाजू पकड़े आगे पिछू सईदा ज़ैनब भी बोल गया दिया ने हुसैन वीरा सारी जिंदगी आका ज़ादी कह के बुलांदा रहा है ताबेदारी विच शक वीर नहीं छड़िया सारी जिंदगी तुहानू आका कह के बुलांदा रहा है अज गाजी नू आखो जांदी मेरी मैनू भैन कह देवे मैनू भैन कह देवे मेरी मामी अली मकाम जदों करीब आए ने गाजी दे हथ चुके ने वीरां दे जनाजे छाण बड़ी औखे ने इमाम हुसैन मेरे तनु चुमिया होएगा ओ गाजी जेड़ा हुसैन दे तनु चुमदा है अज हुसैन अपने वीर दे बाजुआं नू चुमदे पए सिरा खून दे नाल लत बते आके जदों कोल बैठे ने आंदे ने गाजी मैं कौन गाजी अर्ज करदे ने तुसी मेरे आका हो तुसी मेरे आका हो आका जरा मेरे चेहरे तू खून साफ करो और
غازی تیری بہن زینب بھی آندی سی غازی ایک بار مینوں بہن کہہ کے بلا ساری زندگی سیدزادی کہندا رہیا ہے اور غازی ایک بار مینوں بھی ویر کہہ کے بلا مینوں بھی ساری زندگی آقا کہہ کے بلادا رہے تو نوکری دا حق ادا کیتا گئے آکھیا ہوئے گا غازی نے بے شک میں پتر علی دا ہاں تے تو پتر رسول اللہ دا بے شک میں پتر علی دا ہاں تے تو پتر رسول اللہ دا میں دودھ پیتا تیری باندی دا کوئی خیر پیتا یک زہرا دا تینو ویر سدے تے حسن سدے تینو ویر سدے تے حسن سدے تینو ویر سدے تے حسن سدے میں نوکر آئس کردہ میں کرانا عید وفا دے تینا بوڑا نام وفادا آقا ذرا مینوں سامنے بیٹھاؤ غازی نو جدو سامنے میری امام نے بٹھایا عرض کرتے نے آقا میری وصیت اس پہ عمل کرے آجے وہ غازی دس کیڑی وصیت عمل کرانا چاہنا ہے آقا میں پانی لے کے خیمیاں لے نہیں جا سکیا مینوں معاف کرے آجے آج بھی کربلا دی سرزمین دے جا کے ویکھ لے غازی دا لاشا جتھے پیا مزار اج بھی اوتھے چلدا پیا اوتھے پڑیا ہے آقا مینوں خیمیاں وچ لے کے نہ لے آیا جے خیمیاں وچ لے کے نہ جایا جے جتھے کھائے تھی دفن کر دینے آجے آقا میرے تو سکینہ پوچھ لیا میں کی جواب دیواں گا میرے امام علی مقام دے سامنے غازی بیٹھے نے آدھنے آقا ایک بارا میرے سامنے چہرہ کرو نا پیشانی چمکے آندے نے آقا آ میرے بابا علی دا بوسا کے گل مک گئی ہے گجرات دے نوجوانوں آ میرے آقا دا بوسا ہے ایک رخسار دائیں تے جو بوسا لے کے آدھنا میری اممہ فاطمہ دا بوسا ہے بائیں رخسار تے لے کے آدھنا میرے ویر حسن دا بوسا کے سینے تے بوسا لے کے غازی قدمہ تے سر رکھ لے آگے آخر دیر کردنے آقا غلامہ دیاں نوکرہ دیاں تھاواں چولیاں وچ نہیں دیاں نوکرہ دیاں جگہ قدمہ وچ کھندیاں نے آکھیا لائیو یار حوالے رب دے تے میلے 4 دنہ دے لائیو یار حوالے رب دے تے میلے 4 دنہ دے اس دن عید مبارک ہو سی تے جس دن پھر ملیں گے حاضرین عزیز وقار علامہ